مولا علی پاک رضی اللہ تعالیٰ آپ نا عید الفطر والے دن سکی ہوئی روٹی کھا رہے. ساڑھے دے وقت نہیں آیا, ساڑھے دے زمانہ ہی نہیں آیا, ساڑھے دے دور و تقید او مصیبتاں نہیں آئیاں تو نہ اللہ لے آئے. لیکن صحابہ نے کتنی تکلیفاں نال زندگی گزاری کہ عید الفطر دا دن نے مولا کائنات حسن حسین دے ابا جی سکی ہوئی جون دی روٹی نا تناول فرما رہے نے. تے جدو تناول فرما رہے نے کچھ صحابہ کرام دیکھیا, انہوں نے کہا حضور امیر المومنین وقت دے بادشاہ سن, وقت دے حاکم سن نا علی پاک, وقت دے بادشاہ سن, تے روٹی کیڑی کھا رہے ہیں؟ سکی روٹی کھا رہے ہیں, سکی روٹی کھا رہے ہیں. وقت دا حکمران, وقت دا حاکم ہے, وقت دا امیر المومنین ہے, وقت دا بادشاہ ہے. 36 لاکھ تو زیادہ مربع میل مالک نے علی پاک, وہ تو 36 لاکھ دے مالک سن نا عمر بن خطاب, اس تو زیادہ فتح علاقے ہو چکے سن. لیکن جون دی روٹی کھا کے قیامت تک لوگوں نے پیغام پہنچا رہے سن. وقت انج آ جاوے نا اس واسطے آپ کھا رہے سن. اگر میں صحیح طرح کھانا کھاواں, اچھا کھانا کھاواں, کوئی حضور دا امتی میرے تو کم کھانا کھائے یا انہوں کھانا نہ ملے تو قیامت آلدے اللہ رب العالمین میں نے پوچھ لیا علی تو حکم حاکم سے, بادشاہ سے, حکمران سے, فلاں بندہ روٹی جون دی کھا رہے سی, سکی کھا رہے سی, تو چوپڑیاں ہی کھا رہے سی. میرے کو سوال میں کی جواب دیواں گا؟ تے اج دے حاکماں کو بھی پوچھا جانا ہے. فلسطین دے مسلمان ترس گئے, غزہ دے مسلمان ترس گئے, وہ اپنی امداد تو ترس گئے, وہ یہ کہہ رہے ہیں خدا دا نا جی ساڑی امداد واسطے اج کدوں آؤ گے؟ تو ساڑے حکمران اپنی زبان کھولن تو پریشان نے, مدد واسطے کی جانا بیان دین تو پریشان نے. بھی یار اسرائیل اتنی مذمت بھی نہیں کر رہے کہ جو بندہ مذمت ہی کر دے کہ جناب تسی یہ ظلم تے زیادتی نہ کرو, اور رمضان مبارک دا مہینہ ہے, عظمت والا مہینہ ہے, تے ظلم انسانیت ہون دے ناطے نال ویکو نا ساڑا اسلام اتنا اللہ دین ہے, اتنا اللہ دین ہے. میرے کریم آقا ایک غار کو گزر ہوئے, صحابہ کرام 10,000 دا لشکر ہے. کنے صحابہ نے 10,000 دا لشکر ہے. اس غار دے اندر کتے نے بچے دیتے ہوئے سن. میرے کریم آقا میرے صحابہ آ کتے دے بچے نے, تو میرے کریم آقا فرماندے نے بھی ہے اللہ دی مخلوق ہے اللہ دی مخلوق ہے. میرے کریم آقا نے ایک صحابی دی ڈیوٹی لائی, آ تو غار دے بوہے تے کھڑا ہو جا, تے ایتھے 10,000 دا لشکر تو گزارنا ہے, تے کتی نو نقصان نہیں پہنچانا. کتی دا بچہ تھلے نہ آوے, کو سوار دے اندر مار نہ جاوے. اگر بندہ کہتا شریعت سخت ہے, شریعت سخت نہیں ہے, شریعت نے سب کچھ اپن دسیا ہے. ہن 10,000 دا لشکر جو گزریا ہے, تے کتی دے بچے 10,000 صحابہ نے بچائے نے, تے مخلوق سی نا اللہ دی. تے میرے کریم آقا نے یہ سبق ایک دیتا ہے کہ جانور تے بھی ظلم ہے, جانور تے بھی ظلم نہ ہوئے, جانور تے بھی زیادتی نہ ہوئے. تے قیامت والے دن حکمراناں کول, تے حاکماں کول, بادشاہاں کول, وڈیریاں کول یہ پوچھا نہیں جانا وہ فلسطین دے کوئی جانور تا نہیں سن, وہ غزہ دے مسلمان کوئی جانور تا نہیں سن, وہ تا انسان سن. میرے کریم آقا دا فرمان ہے, میرے کریم آقا نے فرمایا کہ بندہ مغرب دے اندر ہے, مشرق دے اندر ظلم ہو رہا ہے, بندہ مشرق دے اندر ہے, مغرب دے اندر ظلم ہو رہا ہے, نہیں پہنچ سکتا تے ان دے حق دے اندر آواز بلند کرے. یعنی یہ آواز بلند کرے ساڈا حق بندا ہے. اور یہ تے وہ کی کہہ رہے سن, وہ کہہ رہے سن تسی کپڑے پا کے تسی خوشیاں مناؤ تے اسی کفن پاواں گے. یعنی یہ ظلم صرف کم ہے 2-4 منٹ دا, اور کوئی گل نہیں. اسرائیلی ایڈی ملکی ہے, ایڈی ملکی ہے نا, کوئی ملک تو ہے نہیں, تو نہ انہوں دے اندر بہادری جے, تو نہ انہوں دے اندر جرت ہے, تو نہ وہ اپنے نال جنگ کر سکتے ہیں. یہ تو رب دا قرآن آندا ہے, انہوں دے اندر کچھ بھی نہیں ہے. لیکن ساڈی غیرت مر چکی. اصل سے مسئلہ صرف ساڈا ہی, اور انہوں دے کوئی پاور ہی نہیں ہے, کوئی طاقت نہیں ہے. یہ تو صرف اپنے حاکم پاکستان دے اعلان کر دیں, اعلان ادھر کر دیں ساڑی فوج آ رہی, اللہ رب العالمین فتح عطا فرما دیں. دعا کرو اللہ رب العالمین انہوں نے خیر فرمائے, اللہ رب العالمین غزہ دے مسلمانوں دی حفاظت فرمائے. جتھے جتھے مسلمان دشمن انہوں نے حملہ کر رہے ہیں, اللہ رب العالمین انہوں دی حفاظت فرمائے.